سکتا عبادت چی شمار ہو جاوے. تو قرآن مجید کے اندر اللہ رب العزت نے بار بار سارے بھائی میں نے پتا ہے کہ رات دے اس وقت بندہ سبحان اللہ کہیں جو گا رہندہ نہیں. بارش دا موسم بھی ہے تے ساری رات بھی تُسی تے کئی بیلی ہونے مسئلہ پوچھا نارے نے آسی صاحب ایک قربانی ہے تے رب نے تینوں دن رولے والے رکھے نے چاندی 10ویں 11ویں تے وَإِذَا خَذَلَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ. یہ 4 آیتیں میں قرآن دیا پڑھیو. ان 4 آیات اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اور آخری آیت فرمایا انشکر لی والی والدیک میرا بھی شکر ادا کرتے ماں باپ دا بھی شکر ادا کر. پڑھے لکھے کلو والدے لالے والدے نوجوان تشریف فرماؤ. اللہ قرآن جب فرماتا وَبِالْوَالِدَيْنِ احسانہ اپنی ماں تے باپ تے احسان کر. کوئی نوجوان شام نو کم تو آوے تے اپنے ابو جی دے قدم دباوے امی دے پاؤں دباوے تے کیا وہ اپنی امی تے ابو تے احسان کر رہے ہیں؟ نہیں نا. پھر ماں باپ تے احسان کیویں کرنا؟ اولاد اپنے ماں باپ کی خدمت کرے تو کیا وہ احسان کر رہی. آج انہوں نے وہاب نے اپنے والد صاحب دے ختم شریف واسطے اس محفل دا انعقاد کیتا اتنے اخراجات کیتے تو کیا انہوں اپنے ابو تے احسان کیتے؟ نہیں. پھر رب کیوں فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے باپ تے احسان کر. وہ کیڑا احسان ہے؟ قرآن مجید جو اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان. اللہ فرماتا ہے احسان دا بدلہ صرف احسان ہے. تیری ماں تے باپ نے بچپن تو لے کے تیری صلاح نہ پوچھ لوا. عرض کی تھی حضور آج جڑی کندیا تے مائی بیٹھی میری ماں ہے. مکے تو 6 میل دور میرا گاؤں ہے. آج میں گھر آیا تے میری امی نے فرمایا میرا بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کراں تے میں اپنی ماں نو کندے تے اٹھا کے 6 میل پتھراں تے چل کے آیا. وہ گرم پتھر عرب دے جنہ تے گوشت دا ٹکڑا رکھا جاوے تے کباب بن جائے. حضوروں نے گرم پتھراں تے ماں نو کندے تے اٹھا کے ہن کعبے دا طواف کرا رہا تے آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا. حضرت ابن عباس نے فرمایا بیٹا کیا تم ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. فرمایا سن پھر میرا فتویٰ تینوں جنم دے میں لگیا جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سانا اجے پہلے جھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہویا. فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاون دی ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. تے ماں تے باپ دے سارے احسان دے بدلے کون دے وے؟ انہاں دی تے ایک گھڑی دا بدلہ بھی ادا نہیں کیتا جا سکتا. گرامی قدر حضرات آئیے ماں تے باپ دی عظمت دے حوالے نہ چند احادیث میں تو ہنو عرض کراں. کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں میں ناچیے سے مطالعے دے مطابق نبوت صحابیت تو بعد اگر کسی نے کو مرتبہ تے مقام ملے تے او ماں تے باپ دی دعا نہ ملے. جب تک وہ دے ماں دی دعا شامل ہوئے انسان نہ ولی بن سکتا ہے نہ قطب ابدال تے نہ غوث بن سکتا ہے. یاد رکھیے گا کہ مرتبے والے سارے نے دعاواں ماں دیاں ملیاں. 2-4 باتاں ماں دی عظمت تے 2-4 باتاں باپ دی عظمت دے حوالے نہ سن لو شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. گرامی قدر حضرات بخارا شہر نوجوان بچی دی شادی ہوئی تے انہیں عرض کی تھی یا اللہ میں نو پتر عطا کر. ایسی کملی والد دی دیوانی کہ کہنے لگی سونے یا ربا پتر دے میں گا تو دا نام بھی محمد رکھا گی تے تیرے محمد دین دا عالی بناوا گی.
اللہ نے بڑا سونا جا لال عطا کیتا تے ماں بڑے چاواں نال پہ پال دی مگر بچہ جدو ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے غور کر کے دیکھیا کہ پتر ٹھوکراں کھا کھا کے ڈگ دے ماں نو خیال آیا اے ڈگ دا کیوں ہے غور کیتا تے دیکھیا تے ماں دا کلیجہ کم گیا کہ پتر اکھاں تو نبینا ہے اکھاں چ نور ہی کوئی نہیں پتر پیداشی نبینا پیدا ہویا نوجوانوں ماں نے مصلی بچھا لے سجدے چ رون لگ پئی تے رو کے عرض کر دی یا اللہ میں دانی سی مگیا عرض کر دی یا اللہ میں تے پتر مگیا سی پتر دے میں گا نبی تے دین دیالی بناواں گی عرض کی دی یا اللہ اکھا تو نبی نائے عرض کی دی یا اللہ دنیا دے سہاریاں دا محتاج سجدے چ رو کے عرض کر دی نیلی چھت والی آؤ تینو تیرے محمد نور دا واسطی میرے محمدیاں کھاندہ نور واپس کر دیں رو دیا ماں دی اکھ لگ گئی ایک سونا جیا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ نے تیرے پتر دی اکھاں دا نور واپس کر دیتا ماں نے اٹھ کے ویکھیا پتر دی اکھاں دا نور واپس آ گیا اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی حکیم صاحب قبلہ جنہوں آج دنیا امام بخاری کہندی ہے اور امام بخاری تے اکھا تو نبی نے پیدا ہوئے سر تے ماں دی دعا ہے نا آج بھی کوئی جا کے امام بخاری نو پوچھے تے قبر چو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا اے ہزارہ محفلہ سج دیاں تے لکھا کروڑاں تے ارباں والی زمانے پر ہر محفلے چ نعرہ لگ دے اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید جا کے پاک پتن بابے فرید دربار تے پچھو بابا انہیں والی نے پر نعرے تیرے کیوں لگ دے نے تے آج بھی قبر چو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا او بولے جنہوں اپنی امی نال پیار ہے بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ آواز آوے گی پلا ہوئے میری ماں دا اور ماں جنہیں بچپن چا آکھیا پتر فرید نماز پڑھیا کر عرض کی تھی امی نماز پڑھیے کی مل دائی ماں نو پتہ سی انہوں شکر پساندے امی فرمایا بیٹا فرید نماز پڑھیے رب شکر دے دائی ازام دی آواز آئی نا تے آکے تے امی نو کہہ لگے امی نماز پڑھیے امی نے فرمایا بیٹا تو وضو کر میں مصلی بچھاواں آپ وضو فرما دے تے ماں نے مصلی دے نیچے شکر دی پوڑی بنا کے رکھ دیتی نماز پڑھی تے آکھیا امی شکر تے نہیں ملی امی نے فرمایا بیٹا جو نماز پڑھیے تو شکر مصلی دے نیچے ہو دیئے مصلی اٹھایا شکر کھا دی لطف آیا اگلی اذان دی آواز آئی تھے آکھیا امی نماز پڑھیے ماں نے پھر فرمایا فرید تو وضو کر میں مصلی بچھاواں امی نے پھر شکر دی پوڑی بنا کے مصلی دے نیچے رکھی اس ماں دی عظمت صدقے جاواں جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا ایک دن بارو کھیل کے آئے تے آکے آپ ہی مصلی بچھائے تے نماز شروع کرن لگے امی بے کے فرمایا وے فرید پتر دے پتر وضو دے کر لے عرض کی تھی امی وضو میں بارو کر کے آیا اتنا کہہ کہ آپ نے نماز دی نیت کر لے نوجوان ادھر فرید نے نماز شروع کی تھی ادھر ماں نے مصلی بچھا لیا سجدے چ رو کے کہن لگی یا اللہ اج ماں دی عزت رہ جائے عرض کی تھی یا اللہ جو ماں دی لاج رہ جائے اج شکر دی پوڑی نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا عرض کی تھی یا اللہ کدھر فرید بے نمازی نہ ہو جائے اس درد نال ماں روئی نوجوانوں ادھر فرید نے مصلی چکیا دیکھیا مصلی دے نیچے شکر دا دریا پہ چل جائے آواز دے کے کہنے لگی ماں آکھی ہے اماں نے خیال آیا شکر نہیں ملی ماں دوڑ کے آئی دیکھیا شکر دا دریا پہ چل جائے اماں سینے لا کے متھا چمی آؤ فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہیاں آج یوں نہ رکھی میں رکھ دی ساج سائیاں آپ رکھیے پتہ لگیا ماں دی دعا پاویں فرید ہوئے پاویں امام بخاری ہوئے اجازت دے وہ تے میں ایک گل ہور حضرت سلطان باہودی نہ سنا دے
چلو تسی نہیں بولے پھر کدے سنا دے واگے نہیں سبحان اللہ باندھی نال دے بندے نہ مشورہ کر لو جے بن دیئے تے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ ہاتھ کھڑے کرو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا اس مسجد یا دیواران جو سبحان اللہ دی آواز نکلے پورا سال جڑا نمازی آوے انہوں پتہ لگے تھے نبی پاک دا ملاد ہویا سے سننی سبحان اللہ کہہ کے گئے سان نالے میری تقریر تے آجو سبحان اللہ انہیں کیا نہیں ہے جڑا گھر امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاندہ ہے کیونکہ امی نو جی کہندہ تے رواج ہی نہیں نہ رہا ابو نو تے کوئی نصیبہ والا ایک کوئی بندہ جنہوں تسی جی کہندے ہو وہ تو آنو پتہ ہی ہے اے جیاں نو جی کہندے ہیں میں یہ نہیں کہندہ بالاں دی ماں نو جی نہ کہو پر اپنی ماں نو جی آکھیا کرو او بولے جڑا اپنی امی نو جی کہہ پہ بولا دا سبحان اللہ ہو روچہ بولو سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں باپ مرے سر ننگا ہووے پیر مرن کنڈ خالی ماما باجے محمد بخشا کون کرے رکھوالی ماما باجے ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلی آؤ سرکار روندے روندے کعبے دی اندر آ گئے ادھر چاچا امیر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگی پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہے نوکرانی دیا ہوا نکل گئی کہن لگی آج کعبے کلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ چاچے نے پوچھے کیوں روندہ ہے کہن لگی سنے آیا ابو جہل نے مارے آئے کہن لگی او دی ماں زندائیوں دی عجیج کلیاں نکرہ چھپے کے نہ روندہ چاچے دا خون کھلیا جا کے آئے ابو جہل دے سرج کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دی اندر آ گئے نبی کریم پڑھ کے سینے لایا کہن لگے سنیا چپ کر جاؤ میں تیرا بدل پہ آیا رابی لکھ دے نبی کریم نے چاچے دے بعد چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا بھی باپ زندہ یادا لوکی میں نے یتیم سمجھ کے نہ مار دے آج کدے میری بھی ماں زندہ یادی انج نکرہ جی کلیاں بے کے نہ روندہ پر میرا باپ بھی کوئی نہیں آج ماں بھی کوئی نہیں ماں باج محمد بخشا کون کرے رکھوالی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے بے شک مگروں لذت دین دی بات دنامہ والی پھر نہیں لپتی دنیا اندر الفت ماما والی حضرت سلطان باہو رحمت اللہ علیہ جدو جوان ہوئے نا کہ آپ دی امی نے ایک دن بلا کے فرما پتر تو جوان ہو گیا تو ہن کسے مرشد دی تلاش کر تے جا کسے ولی دے قدمہ جو بیٹھ مشرق والٹور پہ ایسے ماں دے فرما بردار پتہ
چلے آ کہ رستے کوئی اللہ دے ولی نے حضرت سید حبیب قادری رحمت اللہ علیہ بڑی جلدی اللہ دا ولی بنا دیں دن آپ انہوں کو تشریف لے کے گئے تھے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ کہنے لگے حضور منوں بھی مرید بناؤ آپ ہر ویلے پانی دی ایک دیگ گرم رکھ دے سن پانی ابل دے جیڑا نواں مرید آندا ہے انہوں فرما دے ادھے وچ ہاتھ ڈبو او ہاتھ ڈبوندا ہے انہوں ولی بنا دے حضرت سلطان باؤ نے کہنے لگے پتر او دیگ گرم میں جا کے تو بھی ہاتھ ڈبو تے ولی بن تے آپ نے عرض کی تھی شاہ جی میرا دیگ نال کم نہیں بندا موتی چوگ جنہ دے ہومن او نہیں چوگ دے دانے وہ جڑے موتی چگن والے ہوں تو دانے تو نہیں چگ دے عرض کی تھی حضور ایک دیگ نال میرا کام نہیں چلنا حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ فرما لگے اچھا پتر پھر تو ولایت محنت کر کے لینی ہے تے جا تیری ڈیوٹی ہے کہ مسجد دی ٹینکی دا پانی بھریا کر تے لوگوں نے وضو کرایا کر آپ دریا دے کنارے گئے تو پانی دے کے لوٹا بھر کے لے آئے تے ایک کی لوٹا ٹینکی چو ڈھیلیا تھی کو لوٹے نالی ٹینکی بھر گئی وہ جڑے پرانے مرید سنوں نہ آکے آکھے بابا جی یہ کوئی عجیب ہی نوجوان ہے انہوں ایک کوئی لوٹے نہ ٹینکی بھر دیتی ہے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ نے سلطان باؤ نے سامنے بٹھا کے تے ویکھیا تے متھے چ نور دی لاٹ پہ چمک دی آپ نے خیال آیا ہووے نہ تے انہوں میں چیک نہ کرائے چیز کیے اچانک شاہ حبیب رحمت اللہ علیہ غائب ہو گئے نظرہ تو اوجل ہو گئے حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ بھی غائب ہو کے نہ روحانی طور تے پچھا کیتا دیکھا تے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ بھیس بدل کے نا تے کسان بن کے تے کھیتاں چا حل پہ چلان دینے سلطان باؤ بھی پیچھے جا کے نا تے حلو تے ہاتھ رکھ کے کہنے لگے شاہ جی یہ ساڑھے ہوں دے حل تُسی تے نہ چلاؤ شاہ حبیب قادری بیکھے اتھے بھی آگئے ہاتھ پکڑ کے تے واپس آیا جے آستانے تے آکے بیٹھا لگے تے شاہ حبیب پھر غائب ہو گئے حضرت سلطان باؤ بھی روحانی طور تے پیچھا کیتا دیکھا تے شاہ حبیب رحمت اللہ علیہ ایک مندر دے باہر بیٹھ کے نا تے ہندوان دے متھے تے تلک پہ لگان دینے آپ سامنے بیٹھ کے کہنے شاہ جی تلک میں نو بھی لایا جے شاہ حبیب قادری ویکھا ایتھے بھی آگیا پھر دامن پکڑ کے آستانے تے آئے اجے بیٹھے تو شاہ حبیب پھر غائب ہو گئے نوجوان حضرت سلطان باؤ نے بھی روحانی طور تے پیچھا کیتا دیکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ کے مسجد قاری بن کے نکے نکے بچہ نو قرآن پہ پڑھا دین سلطان باؤ بھی بچہ بل کے سامنے بیٹھ گئے کہنے لگے شاہ جی میں نو ہی پڑھایا آجے شاہ بھی وہ دامن پکڑ کی آستانے تے لے آئے سامنے بٹھا کے فرمان لگے نوجوانا میری زندگی دیا راتاں مسلح تے گزر گئی نہ پھرے مقام لین دس تو کی پھولے کی آیا ہے کہنے لگے شاہ جی جیڑی آمن دلہ تُسی پہ وقت دے ہو ایتے ماں نے دودھ پلا دیا بھی کھائیاں ایتے مردلہ ماں نے دودھ پلا دیا بھی کھا دیتی آسان جیڑیا تُسی ہون پہ وقت دے ہو پتہ چلیا ولی کسے دور دا کوئی بھی ہوئے پچھے دعا ماں دیا دعاواں جے میں تو انہوں تفصیل سناواں ایک ایک ولی دی ایتے پھر میں نو کئی راتاں درکار ہیں پر اے چونکہ ختم شریف ہے باپ دا تو آئیے دو چار میں تو انہوں گلّاں تے روایات باپ دے حوالے نل بھی عرض کراں سال لکھاں حاجی حاج کر کے آ رہے ہیں کچھ موجود ہیں اللہ میرے اور تو ہاڑے نصیبہ چ کرے تے بار بار کرے کلووال والے ہو تو کہ ایرپورٹ تے وقت ملیا تے کھلو کے جیڑی حاجیاں دی فلائٹ آوے نا کس اتھے گرمی چاہ اتنی شدید گرمی چاہ حج کر کے آئیو کئی حاجی گرمی دی وجہ تو فوت ہو گئے کوئی کینکریاں مار دیا اتنا رش فوت ہو جاندے اتنے لکھا روپیہ لگا کے اتنی محنت دا حج کر کے آئیو تے سعودی عرب والے جڑا سند دیتی ہے گرنٹی کارڈ دیتا ہے سیٹیفکیٹ دیتا ہے کہ جاؤ حاجی صاحب بڑی محنت دا حج کی تک قبول ہو گیا ہے وہ سیٹیفکیٹ تے وکھاؤ حاجی صاحب کہیں گے کوئی سیٹیفکیٹ نہیں کوئی سند نہیں کوئی گرنٹی نہیں کہ حج قبول ہو گیا کہ نہیں گرنٹی کوئی نہیں
کیونکہ حج قبول یا نہیں یہ رب نو پتہ ہے۔ تیرے تے میرے آقا علیہ السلام نے فرمایا کعبے گیا حج کر کے آمیں قبول ہوئے یا نہ ہوئے، پر سید عالم نے فرمایا جڑا صبح اٹھ کے خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے تے چہرہ ویکھ کے مسکرا دے وے، اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمرے دا ثواب لکھ دیں دے۔ تو اسی سارے نہیں بولے تھے سبحان اللہ کہنے سے، اتنے پڑھے لکھے نوجوان بیٹھے ہوئے۔ کعبے گیا گارنٹی نہیں کہ حج قبول ہوئے یا نہیں، پر میرے نبی نے فرمایا جڑا سویرا اٹھے تے اپنے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے۔ اس نوجوان دی گل نہیں جڑا ساری رات کلو والد چوک چ کھولو کے تے اپنے یاراں نال ہسدا کھیڑدا ہوٹلنگ کردا تے ٹکے کباب کھاندا تے گھر جادا ادھی رات ویلے تے ابو پوچھن کتھوں آیا ہے تے ابو نے جو گھوری پا کے ویکھے کہ ابو اگلا بیچاری رات اگلی رات پوچھے ہی نہ۔ مسکرا دے وے یعنی ابو نو وے کے متے تے اٹھنا پاوے، ابو نو وے کے ادا دل خوش ہو جائے، مسکرا دے وے۔ فرمایا بس اتنے کامن العدلہ او دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دے دے۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے، میرے آقا فرمایا انہوں 2 حجاں دا ثواب۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے، میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب۔ اور باروں آباد ہوئی کملی والے جڑا روز ابو نو 4 واری ویکھے، سید عالم نے فرمایا کہ 3 تے 4 دی گنتی چ پہ گئے ہو۔ فرمایا میرے رب دے گھر کو گھاٹا ہے، فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے دے، ابو نو جنی وار ویکھے تے مسکرا دے میں اتنے حج دا ثواب ہے۔ جنہ دے باپ زندہ نے نا، تُسا کدے غور کیتا ہے عید گزری نا، عید والے دن سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں پہ منادا سی، تے جنہ دے ماں پہ ٹر گئے نا، وہ عید والے دن قبرستان جا کے ماں تے باپ دی خبر تے بیٹھ کے پہ رون دے سن۔ انہوں نے عیدیاں خوشیاں بھی خوشیاں نہیں لگ رہی، انہوں نے ماں پہ یاد آ رہے۔ تسی اپنے ماں تے باپ نو صبح اٹھ کے ویکھ کے نا تے مسکرا دیا کرو، آپ بھی خوش ہو تے اپنی امی نو ابو نو خوش رکھو، اللہ تیرے نام اعمال چ اتنے قبول حج دا ثواب لکھدا رہے گا۔ جب باپ دی قدر پوچھنی ہے تے آج اس بیٹے کو لو پوچھ جنہ دے سر تو باپ دا سایہ ٹر گیا۔ میرے کہ یار دا ابو فوت ہویا تے میں فاتحہ پڑھنے گیا تے کہنے لگے آسی صاحب رب کعبہ دی قسم ہے لگدا ہے جی میں آسمان تو علاوہ میرے تیرے سر تے سایہ ہی کوئی نہیں رہا۔ آج میں نے لگدا ہے جو میں بے سہارا تے بے آسرا ہو گیا۔ پوچھ باپ دی قدر اسے یتیم کو لوں، بچہ باپ دی انگلی پھکڑ کے بازار جو گزر جاوے نا تے ابو دے نال چل دے انہوں انجھے لگدا ہے جی میں سارے بازار دے کھلونے میرے نے، کیونکہ ابو نہ لے میں جڑا منگیا میرے ابو نے وہی کھلونا لے دینا۔ باپ دی قدر پوچھنی ہے اس کو لو پوچھ، یار کو کسے دے بچے نو تھپڑ مارے نا تو بچہ کہندا ہے میں اپنے ابو نو دساں گا، پر یتیم نو کو جھڑک مار دے وے تو یتیم یہ نہیں کہہ سکدا میں اپنے ابو نو دساں گا، کیونکہ دا باپ کوئی نہیں۔ باپ دی قدر کسے یتیم کو لو پوچھی، یتیمی کتنا بڑا داغ ہے۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دل ماں مرے تے ماں پہ مکی دے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے تے محمد بخشا مک جاندہ جل میں لاؤ اے باپ مرے
تے محمد بخشاؤں مک جاندہ جے میں لاؤ اے باغا دے بچ ہری اللہ توتا پھر ڈاڈا والی ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی اے جنہ باغاں دے مر جان مالی رب اونا دا والی پڑھے لکھے نوجوانوں کوئی نوجوان ایک منٹ اٹھ کے گارنٹی دے کہ آسی صاحب میری جیب جو سرٹیفکیٹ ہے کہ میرا رب میرے تے راضی ہے، کوئی گارنٹی نہیں ساڑھے کو، پر میرے آقا علیہ السلام نے فرمایا جو تو سویرے اٹھ کے بکھنا ہوئے نا کہ آج میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے، فرمایا صبح اٹھ کے اپنے ابو دا چہرہ ویخ جے ابو راضی ہے سمجھ خدا راضی ہے، تے جے ابو ناراض ہے سمجھ تیرا خدا ناراض ہے۔ فرمایا رضا الرب فی رضا الوالد، باپ دی رضا وچ خدا دی رضا ہے۔ یار اتنے تسی نوجوان پڑھے لکھیو کدے غور کیتا جے تہاڈی تے میری ماں دے قدمہ تھلے ساڈی جنت ہے۔ ایئرپورٹ دے قریب کسے نوجوان دا 10 مرلے دا پلاٹ نکل آوے نا، کسے دا بیریا ٹاؤن چا 10 مرلے دا پلاٹ نکل آوے، وہ کہندہ میں بڑا امیر ہو گیا 10 مرلے دا پلاٹ میرا نکل آیا ہے، اور یار جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بڑا امیر ہے، تے جدے قدمہ تھلے ساری جنت ہوئے، اور مائی کتنی عظیم ہے، اور کتنی امیر ماں ہو جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے۔ پر کدے غور کیتا جیڑی مائی دے قدمہ تھلے جنت ہے، مائی ساری زندگی روٹیاں باپ دیاں پکان دیئے، کپڑے ابو دے دھون دیئے، ساڑی ماں قدمہ تھلے جنت رکھ کے تے جتی ساڑے ابو دی پالش کر دیئے، کیوں؟ ماں اپنے شوہر دا یعنی ساڑے باپ دا کم کر کے اپنے آپ تے ناز کر دیئے۔ تے سچی دسیو میری ملت دیو نوجوانوں وہ جی دے قدمہ تھلے تیری میری جنت ہے، جی دیاں او نوکریاں کر دیو بابے دی کنی کشان ہوئے گی، او بابا کتنا عظمت والا جی دی ماں بھی خدمتہ کرے۔ آؤ میں تو آنے کہ مٹھی جی حدیث پاک دا مفہوم عرض کرا، سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چک نوجوان آیا، تے نوجوان کہہ لگا یا رسول اللہ میں تہاڈی عدالت ایک مقدمہ لے کے آیا، میرا فیصلہ کرو۔ حضور علیہ السلام نے فرمایا جی بیٹا میں عدل تے انصاف والا نبی بن کے آیا، فرمایا جی کیڑا مقدمہ ہے کدی شکایت ہے؟ تے بچہ قریب آ کے نوجوان کہہ لگا یا رسول اللہ میں تہاڈی بارگاہ اپنے ابو دی شکایت لے کے آیا۔ میری سرکار نے اس نوجوان وال ویکھیا کہ نبی کائنات دی بارگاہ وچ باپ دی شکایت، حضور نے پھر بھی بلایا، فرما بیٹا قریب آیا، فرما شکایت کی ہے، مقدمہ کی، انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا، میری شادی ہو گئی، انہوں نے میں بچیاں والا تے میں جڑی پیسے کما کے لیا ماں، میرے ابو انہاں پیسے میں جو تھوڑے پیسے رکھ لیندے نے تے میرے ابو نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ لیا کرن، میرے اپنے بڑے خرچے نے تے میں اپنے ابو دا وزن نہیں چک سکدا، میں اپنے ابو دا بھار نہیں چک سکدا، میرے کو نہیں دیتے جاتے باپ نو پیسے، میرے ابو نو منع کرو کہ میرے کو پیسے نہ منگے کرے۔ آج بھی تو آڑے بیچ بڑے نوجوان ایسے ہومن گے نا جنہ دے ذہن خیال آؤں داوے گا میں نہ کما کے دیتا تے خبرے میرے باپ دا کی بنے۔ اس نوجوان نے بھی عرض کی تھی یا رسول اللہ میرے ابو نو بلا کے سمجھاؤ میرے کو پیسے نہ مانگے میں نہیں دینے۔ ان سید عالم نے انصاف کرنا سی، میرے نبی نے فرمایا ذرا کوئی اس نوجوان دے ابو نو جان دے،
ایک صحابی اٹھ کے کلو گے عرض کی تھی یا رسول اللہ میں جاننا ایسے نوجوان دا گاؤں مدینے دے دور ہے حضور میں دے ابو نو جانا حضور نے فرمایا جاؤ تے بابا نو جا کے میرا پیغام دیو تے نو کملی والے مدینے پہ بلان دے جنہ دا حاج دا ایس باری درخواست نکلی یا جیدہ عمرے دا کدے محفل چے ٹکٹ نکل آوے کدے ویکھا جے او بندہ روندا ہے تے لوگاں نو گلے لگا کے کہندا لوگو میں نو کملی والے بلائے ہیں 15 صدیاں بعد جیدہ عمرے دا ٹکٹ نکلے انہوں تے نبی نے بلایا تے جیدہ دروازہ کھڑکا کے کوئی آکے چالتے انہوں کملی والے پہ مدینے بلان دے اس بابے دا کی حال ہویا ہوئے گا جنہوں کوئی آکے آتے انہوں حضور پہ بلان دے اس بابے نے جدو پیغام ملیا تے بابا لاٹھی ٹیک دا کمر جھک گئی وڈینا جیا بابا تے او آکے گلیاں میں جب پھردہ نا لوکاں نو کہنا لوکو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا اس نبی نے منو بلایا جے منو حضور نے بلایا بابا لاٹھی ٹیک دا کمر جھکی تے پسینہ پہ بگے تے بابا آگیا مدینہ طیبہ مسجد نبی دے دروازے کھلو کے بلند آواز نہ کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ کملی والے میرے بخت کتنے بلند سونے تو سا منو یاد کیتا میں واری تے قربان نہ راما تو جنہ راما تو تیرا پیغام جاوے بابا آکے میرے نبی دے قریب بیٹھ گیا تے عرض کرتا یا رسول اللہ منو کیوں بلائے نبی کریم نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان تے رکھی لگ دے حکیم صاحب اس بابے نے جدو نوجوان والے ویکھیا میری ملت دے نوجوانوں ذرا توجہ میرے بار رکھیو بابا نے انج کر کے نوجوان والے ویکھیا تے جملہ پتہ کی بولیا کیا لگا سونیا اے میری جان ہے اے میرا پتر میری جان ہے میرے نبی دی اکھا چترو آگے تو رو کے فرمایا پھر آ جڑا تیری جان ہے نا آج تیری شکایت محمد دی بارگاہ چ لے کے آئی بابے دی چیخ نکل گئی عرض کردہ یا رسول اللہ میرے پتر نے میری شکایت کی تھی میرے آقا دی بارگاہ شکایت کی یار تیری شکایت کو تیرے ابو نو کرے تے تینوں دکھ لگ دے او فلانے نے میرے ابو دے سامنے میری شکایت کر دی تھی تے جی دی شکایت نبی دی بارگاہ چو جائے تے کرن والا بھی پتر ہوئے بابا رویا تے میرے نبی بھی رون لگ گئے عرض کرتا یا رسول اللہ میرا پتر میری کی شکایت لکھی آئے اجی اتنی بات ہو رہی تھے نبی پاک دی بارگاہ اچانک جبریل آگے تھے عرض کی تھی یا رسول اللہ فیصلہ بعد چوے گا اللہ فرما رہے جدو بابے نو تہاڈا پیغام ملیا نا اے بابا مدینے ول ٹریا تے رستے چ آوندے نو اپنے پتر دے غم یاد ہے دکھڑے یاد ہے اس بابے نے اپنے دل وچ عربی دے شعر لکھے نے اپنے پتر دے غم وچ اس بابے نے کہو پہلے شعر سنا سید عالم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے غامج کو جو شعر رکھے نے بابا شعر تو سنا بابے دی چیخ نکل گئی کہ رو کے کہنے لگا سنیا تو واقعی سچا نبی ہے فرمایا کیوں کہنے لگا سنیا شعر تے میرے کنہ نے بھی نہیں سنے اور دکھ رہے تھے میرے دل میں چینے جو سنیا میں تے کدے کسی نے سنا ہی نہیں سنیا تے انہوں نے بھی خبر ہو گئی میرے آقا نے فرمایا میں نبی ہاں نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا فرشت ہوئے تے گل عرش تو پار دی سنا دے ہوئے فرمایا بابا عربی دے شعر سنا کلو والدے لالے والی والے اس بابے نے پھر میرے نبی دے سامنے کھلو کے نا پتر دا دکھڑا سنایا عربی دے شعرہ میں اجازت ہوئے تے میں سناما پنجابی چھتو نوجوانہ بابا کہنے لگا کملی والے جدو میں جوانی ہویا میری شادی ہوگی میں اللہ دی بارگاہ جرد کی دی اللہ ملے کے پتر دے دے عرض کی دی اللہ ملے بڑے پیدا سہارا عطا کر دے عرضہ کردہ رہا یا اللہ ملے پتر دے دے میاں زا فرما دینے سک پتران دی ڈاڈی ہون دی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگے کر کر عذر بہانے بابا رو کے کہنے لگا کملی والے اللہ نے میں نے پتر عطا کی داؤ دے دنیا دے آیا میں نے پہلی بار بیکھے آؤ سنیا میں نے
انج لگیا کہ میں دنیا تے میں دوبارہ آ گیا عرض کی تھی سونیا میری جان بن گیا کملی والے ساری ساری رات دے سرانے بہ کے گزاردہ رہا عرض کی تھی سونیا میری انج دی جان بن گیا اے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا عرض کی تھی کملی والے اپنے لباں چ لقمے نکال کے میں دے منہ چ ڈال دا رہا عرض کی تھی سونیا مکے تے مدینے دے پہاڑ گوانے سارا سارا دن انہوں کدیاں دے چک گئے انہاں پہاڑاں دیاں سیراں کراندہ رہا عرض کی تھی کملی والے کدے بچپن چ بیماری ہو جاندہ سی اے دے مرم دے خوف نال میں جوندہ ہی مر جاندہ رہا عرض کی تھی سونیا اے جوان ہونا شروع ہو گیا انہوں بے کے میں نے جل گیا میریاں صدرہ جوان ہو رہی عرض کی تھی سونیا ویلا بھی آ گیا اے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے بال کالے ہو گئے میرے سفید ہو گئے اے دے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آج میرا پتر انہیں جو گائے ہو گیا نبی دی بہار گھجیا کہ میریاں شکایتاں کردہ ہے عرض کی تھی سونیا میرے پتر نے میریاں کی شکایتاں کی دیا فرمایا پتر کہندہ یا پا جی میرے پیسے رکھ لیں دینے فرمایا پتر کہندہ میرے ابو نو سمجھاؤ پیسے نہ آمنگے بابا جی خامار کے رونے لگے پہ آؤ کردے کردے سونیا میریاں کمائیاں کھا کے پلن والا آج ایدیاں کمائیاں جو میرے حصے مک گئے عرض کی تھی سونیا میرا پتر میری شکایت کر دائے پر سونیا میں دے پیسے کی کرنے نے کملی والے وڈیرہ ہو گیا کمان جو گا نہیں رہا میں سنیا مدینے والا نبی کہندہ آئے جدو بیٹیاں دے بینا بوے جے آجانو ننو خالی نہ بے جے آج عرض کی تھی سونیا میریاں بیٹیاں یوں دیانے اے دیاں بہنہ یوں دیانے اے دیاں پھپیاں میریاں بہنہ یوں دیانے تے بیٹیاں نو دروازے جو آجان خالی نہیں بے جی داؤ سونیا اے دے کلو پیسے لے کے اے دیاں تے اپنیاں بہنہ نو دے دینا سونیا میں بوئے تو دیاں نو خالی نہیں بیج داؤ یہ کمان جو گایو دائے دیکھو لو لے کے کدے نہ دے داؤ سونیا بڑیرہ ہو گیا کمان جو گا نہیں رہا یہ سب آتے دیکھو لو پیسے مانگنا دیاں نو دینے ہو دینے بابا روئی جا رہا صحابہ دکھڑا سن کے صحابہ دیاں چیخاں نکل گئی میرے نبی دیاں کجبیت روئی آ گئے سرکار اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو گئے اسے نوجوان دے قریب گئے او دے سینے تے میرے نبی نے مکہ مارے آؤ او نبی جڑا پتھر مارن والے نبی دعاواں دیں دائی اس رحمت عالم نے نوجوان دے سینے تے مکہ مارے آؤ فرمایا باپ دیاں شکایتاں کرنا والے آ سن محمد دی عدالت دا فیصلہ فرمایا انتا و مالک لی ابی کا فرمایا یاد رکھی کہ میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دا آیا بیک محمدی عدالت دا میری ملت نوجوانوں میرے آقا نے فرمایا انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیرا مال تے تیری تنخواہ بھی تیرے باپ دی ہے اپنی تنخواہ بھی جو ابو نے 2000 تے 4000 دے کے اینا کیا کرو ابو جی تو آڈا حصہ ہے تو سی رکھ لو خرچہ مت جا نہیں تو آپ اپنے باپ دا حصہ ہے ابو دی تلی تے پیسے رکھ انہوں نے تیرے پیسے نہیں جو لوڑ کوئی نہیں دل بڑا ہو جاندہ باپ دا تے عرض کریا کرو ابو جی میں بھی تو آڈا حصہ ماں جو میرا حصہ بندہ منو دے دیو تے باپ ایڈے سخت دل تے تنگ دل نہیں ہوندے کہ تیری تنخواہ رکھ لیں باپ ایک تیری توری ساری تنخواہ واپس کرے گا تے نل دعاواں بھی دے گا میری ملت دے نوجوانوں ماں تے باپ دی قدر کرو صبح اٹھ کے امی دے قدم تے ابو دے ہاتھ چوم جا اس دن کائنات تیری کنڈ کوئی نہ لگا سکے گا صبح اٹھ کے نہ دی دعا لے کے نکلیا کر
تے جنہ دے ٹر گئے انہاں واسطے میرے نبی نے فرمایا جڑا جمعے دینے والے دن ماں یا باپ یا دونوں دی قبر تے جا کے انہاں دی بخشے دی دعا کرے میرے نبی نے فرمایا رب تعالیٰ دی حاضر ہفتے دے صغیرہ گناہ معاف فرما دے دے ماں پہ دنیا تے رہن پھر بھی اولاد واسطے رحمت نے قبر چ ٹر جان پھر بھی اولاد واسطے رحمت نے تو اپنی ماں دی باپ دی قدر بھی کرو تے جنہ دے ٹر گئے انہاں دی قبراں تے حاضری جمعے والے دن تے ضرور جایا کرو عبدالوہاب کہہ رہے کہ میں حضرت امام حسین دا بھی ایک دو واقعہ سنا دو ٹائم کیا بیٹے میری گاڑی دا ٹائم پیچھے ہو گیا سوا تین ہو گیا بس بھائی حجر دا ٹائم ہو گیا پھر کدے آئے تھے انشاءاللہ باقی معاملات کریں گے اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے غلام میرا صاحب دے اللہ قبر منور فرمائے درجات دی بلندی فرمائے منوں تے توہانوں اللہ تبارک و تعالیٰ اپنے والدین دی ہمیشہ خدمت دی توفیق نصیب فرمائے آمین وآخر دعوایا الحمدللہ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد و صحاب سیدنا مولانا محمد و بارک وسلم الہی نبی پاک دا صدقہ ساڑی عجزانہ حاضری قبول فرما جناب غلام میرا صاحب نے اس محفل دا ثواب پہنچا کے اور عبدالوہاب دے جتنے بھی خاندان دے عزیز و قریبا چلے گئے انہوں نے روحانے دو سواب پیش کرنے قبول فرما انہوں نے بلندی درجات فرما آل طہار دا صدقہ نیک تے سالے زندگیاں نصیب فرما پریشان حالان دی پریشانیاں دور فرما مقروضاً قرضے تو نجات عطا فرما بیمارن صحت کامل عاجلہ نافع عطا فرما عبدالوہاب دے بھائی جڑے باہر نے پردیساں وچ نے مولا نبی پاک دا صدقہ خیراں فرما تے اپنے محبوب کریم دا صدقہ رزق حلال عطا فرما کشادگیاں تے وسعت عطا فرما انہاں دے گھر چ اپنی خاص رحمتاں دا ہمیشہ نزول فرما آپس چ اتحاد و اتفاق محبتاں دیاں دولتاں نصیب فرما رزق حلال دی کشادگی تے وسعت عطا فرما سانو سارے نو حرام لقمے تو بچن دی توفیق عطا فرما اس مسجد امام صاحب خطیب صاحب نمازی مؤذن سانو سارے نو الہی نبی پاک دے دگنی را چگنی ترقی سرکار دے صدقے عطا فرما مولا کائنات نبی پاک دے صدقہ اس مسجد نو ہمیشہ آباد رکھن دی توفیق عطا فرما سرکار دی دعاواں دے صدقے ساڑیاں دعاواں قبول فرما نبی پاک دے سجدے دا واسطہ سانو 5 گنا نماز با جماعت دی توفیق عطا فرما اس رات نو ساڈے واسطے قیامت دا ذخیرہ بنا کے ذریعہ نجات بنا آئندہ سال اس تو بڑھ چڑھ کے نبی پاک دا میلاد مناون دی توفیق عطا فرما وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ اگر دعوت امرت کنی ور قبول منو دست و دامان آل رسول وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین